زندگی چ پیار جے ہو جاوے۔ جی۔ کدی زندگی چ پیار جے ہو جاوے، وت پیار نہ کتن کھڑائیے۔ جی، بسم اللہ۔ ہووے پیار تے سکھ زندگانی دے، وت سجن توں وار دے جائیے۔ ہائے، ہائے، ہائے۔ گھاٹے سہہ آ جاون پیار دے وچ۔ گھاٹے سہہ آ جاون پیار دے وچ، وت گنڈھ نہ کتن لوائیے۔ وت کومل توڑ نبھا چھڈیے، دوجے کن نہ گل اپڑائیے۔ دوبارہ جی کومل۔ کیا؟ جیو۔ کدی زندگی چ پیار جے ہو جاوے۔ ہوئے ہوئے۔ کدی زندگی چ پیار جے ہو جاوے، وت پیار نہ کتن کھڑائیے۔ جی۔ اچھا، اچھا۔ ہووے پیار تے سکھ زندگانی دے، وت سجن توں وار دے جائیے۔ بہت اچھا۔ گھاٹے سہہ آ جاون پیار دے وچ۔ اچھا۔ گھاٹے سہہ آ جاون پیار دے وچ، وت گنڈھ نہ کتن لوائیے۔ جیو۔ وت کومل توڑ نبھا چھڈیے، دوجے کن نہ گل اپڑائیے۔ واہ جی واہ۔ سائیں، کومل توڑ نبھا چھڈیے، کہ سنا ہو۔ چنگے سجن خدا دی نعمت ہن۔ انجے گل۔ میں آپ ایہہ گل ازمائی۔ اچھا۔ جی۔ چنگے سجن خدا دی نعمت ہن۔ میں آپ ایہہ گل ازمائی اے۔ تے بندے اجن وی ہن زمانے وچ، اسے گل تے قائم خدائی اے۔ تے جداں اپنی نیت نوں صاف کیتا ہے۔ اچھا۔ واہ جی واہ۔ جداں اپنی نیت نوں صاف کیتا ہے، اوہناں انج لجپال وکھائی اے۔ نہیں پیار اچ یوسف فرق پیا، کئی واری غربت آئی۔ ایہہ گلاں پیار دیاں نیں بھائی۔ جی، جی۔ جی، بسم اللہ۔ کیا بات ہے۔ عامر خان جی صاحب، دوست احباب، دوبارہ۔ میں جناب حکم دی تعمیل کرنا۔ واہ جی۔ کہ اپنے اندر ہی میل ہوندی ہے۔ چنگے سجن خدا دی نعمت ہن، میں آپ ایہہ گل ازمائی۔ اچھا۔ واہ جی۔ چنگے سجن خدا دی نعمت ہن، میں آپ ایہہ گل ازمائی ہے۔ ملک صاحب۔ جی، جی، کیوں نہیں جی۔ بندے اجن وی ہن زمانے وچ، اسے گل تے قائم خدا۔ واہ جی واہ۔ تے جداں اپنی نیت نوں صاف کیتا ہے۔ جی۔ بالکل۔ اوہناں انج لجپال وکھائی ہے۔ بہت اچھا۔ نہیں پیار اچ یوسف فرق پیا، کئی واری غربت آئی۔ ہائے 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 ہائے۔ جی، میں کئی واری غربت آئی ہے جی۔ جی، پیار دا سوال ہی تاں نا۔ گل نکی جہی ہائی، انجے لڑ پیا۔ گل نکی جہی ہائی بھائی، انجے لڑ پیا۔ گل نکی جہی ہائی، انجے لڑ پیا، پے اتنیاں دوریاں گئیاں۔ بہت اچھا۔ ہری یکدم سیت غریباں دی، وتھوں ڈھیر سنگت وچ۔ بہت اچھا۔ ہاسے دیاں کیتیاں رب جانے۔ ہاسے دیاں کیتیاں رب جانے، انہاں ذہن دے وچ رکھ لئیاں۔ او کومل قسماں توڑ دیاں، میرے سجن نوں یاد نہ رہیاں۔ نہیں، کومل وی یاد نہیں۔ جی، یوسف۔ او وعدے، او وعدے، او وعدے۔ قسماں پیار دیاں، اوہنوں سب گلاں بھل۔ او وعدے قسماں پیار دیاں، اوہنوں سب گلاں بھل گئیاں۔ کیا بات ہے۔ کل خدمتاں ساری عمر دیاں، ہو لحظے وچ گھل گئیاں۔ واہ جی واہ۔ تے انجے حسرتاں عین شباب وچ آ کے۔ اچھا۔ حضرات، انجے حسرتاں عین شباب وچ آ کے، انج نکھڑیاں جو رل گئیاں۔ او ساڈا پیار یوسف اک خواب آہی، لگی ٹھیس تے گھل گئیاں۔ مکرر، مکرر، مکرر۔ یوسف بھائی، مکرر، مکرر۔ جی، بسم اللہ۔ مکرر۔ او وعدے قسماں پیار دیاں، او سب گلاں بھل بھل گئیاں۔ تے کل خدمتاں ساری عمر دیاں، ہو لحظے وچ گھل گئیاں۔ تے انجے حسرتاں عین شباب وچ آ کے، انج نکھڑیاں جو رل گئیاں۔ او ساڈا پیار یوسف اک خواب آہی، لگی ٹھیس اکھیں کھل گئیاں۔ تے اج لڑ پئے ہاں، اج لڑ پئے ہن، کل رس ویسن۔ اچھا۔ کومل خان دا جواب، او وچ پرائیویٹ شعر آ گیا سی۔ اج لڑ پئے ہن، کل رس ویسن، توں کومل انج گھبرا۔ واہ۔ اج لڑ پئے ہن، کل رس ویسن، توں کومل انج گھبرا نہیں۔ شے صبر کریندن پیار دے وچ، رو رو کے حال ویسن۔ مذاق نہیں۔ تے بس دکھ سکھ پیار دا لاگ ہوندے۔ بس دکھ سکھ پیار دا لاگ ہوندے۔ ہوندی ضائع اصل وفا نہیں۔ پد پیار دے یوسف نہیں ہوندے، جے کریے دل دریا۔ جی کومل، ہن کی آہدے ہو؟ جیویں رس کے ٹرے سجن میرا۔ اوہ شالا کسے دا نہ ٹرے۔ بہت اچھا، بہت اچھا۔ جیویں رس کے ٹرے سجن میرا، اس وقت دا حال نہ پچھو۔ جیویں لتھی ہائی بارش ہنجواں دی، او وقت زوال نہ پچھو۔ وکھ ہویا اپنے دلبر۔ اچھا۔ وکھ ہویا اپنے دلبر توں، ہوئے کتنے سال نہ پچھو۔ کیویں لٹدا اے کومل وسدیاں نوں، اس ہجر دی چال نہ پچھو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ یوسف صحیح گلاں پیار دیاں آ گئیاں۔ ہجر دی چال نہ پچھو۔ ہجر دی پچھ لیندے۔ رنگیں وسدیاں، رسدیاں، ہسدیاں نوں اے عشق اجاڑ چھڑے۔ چھڑیندا۔ کوشش کرساں کہ دوستاں نے، معزز سامعین و ناظرین نے بڑے بڑے مشاعرے سنے، مگر کوشش کرساں گلاں پیار دیاں ہون تے نقلی نہ ہون۔ بس ٹھیک ہے، گلاں پیار دیاں۔ رنگیں وسدیاں، رسدیاں، ہسدیاں نوں اے عشق اجاڑ چھڑیندا ہے۔ تے اگ لا کے طعنیاں مہنیاں دی پگ بھرم دی ساڑ چھڑیندا ہے۔ تے دساں کی میں بے انصافاں دے۔ اچھا۔ انج ذہن وگاڑ چھڑیندا ہے۔ او جنوں یوسف پیار توں سر چائیے، اوہا بشر لتاڑ چھڑیندا ہے۔ واہ جی واہ، بہت اچھا جی۔ ہن اللہ جانے کتھے پیا وسدا۔ ہن اللہ جانے کتھے پیا وسدا اے، او میرا جان توں سجن پیارا۔ انہاں بے وس سکدیاں اکھیاں نوں نہیں دسیا آن دوبارہ۔ واہ، بہت اچھا۔ ساہ اوکھے کر گیا زندگی دے، ساہ اوکھے کر گیا زندگی دے، میرے دل دا واحد سہارا۔ او ہن کومل اوکھا ہو گیا اے میرا اس دے بعد۔ یوسف سائیں، اس دے بعد گزارا اوکھا کومل کیویں ہو؟ اوکھا ہو گیا۔ ساہ واقعی اوکھے ہو گئے۔ ہن دسو۔ بڑا جواب۔ اللہ سبحانہ۔ جی، جی۔ سچی گل۔ ساہ واقعی اوکھے ہو ویندن، او چنگے سجن جے دین چا ہارا۔ چنگے سجن۔ ساہ واقعی میاں صاحب اوکھے ہو ویندن، چنگے سجن جے دین چا ہارا۔ بس اندرو اندری کٹدیاں ہن اس ہجر دیاں تلواراں۔ تے وت ذہن اچ میل ملاپ دیاں۔ اچھا۔ وت ذہن اچ میل ملاپ دیاں رہیاں راہندیاں سوچ وچاراں۔ بڑی قسمت نال گنڈھیندیاں ہن سائیں یوسف ترٹیاں تاراں۔ جی پلیز، پرائیویٹ کچھ میری، جی۔ ایہہ تساں دوہڑا ضرور سنانا ہے۔ ایہہ دوہڑا۔ باقی کوئی نہ سنا دیا کچھ۔ اج جی میں سنا۔ یار پریشان ہو۔ سیف علی خان۔ اساں گلاں پیار دیاں۔ سنو، نصر اقبال شاہد صاحب۔ دیکھو، اگاں وی تے شعر ہی سننے، گلاں پیار دیاں سننیاں، جیہڑیاں پئے سنو۔ اسی معزز سامعین، ناظرین دے نوکر جیہے ہیں، خدمت وچ حاضر ہوئے ہیں تے گلاں پیار دیاں سننیاں، جتھوں کوئی آکھے سننیاں۔ مالک دی قسم سچیاں پئے سنے۔ ساہ واقعی اوکھے ہو ویندن، او چنگے سجن جے دین چا ہارا۔ تے بس اندرو اندری کٹدیاں ہن بھیڑے ہجر دیاں تلواراں۔ تے وت ذہن اچ میل ملاپ دیاں، وت ذہن اچ میل ملاپ دیاں اور رہیاں راہندیاں سوچ وچاراں، بڑی قسمت نال گنڈھیندیاں ہن سائیں یوسف ترٹیاں تاراں۔ تے جنہاں دکھ ونڈنے ہائے او سنگتاں دھوکا نال میرے کر گئیاں۔ اچھا۔ جنہاں دکھ ونڈنے ہائے او سنگتاں دھوکا نال میرے کر گئیاں۔ میرے حصے دیاں خوشیاں سہی ہوندا ہے ٹر ہور کدھر گئیاں۔ ہائے، ہائے۔ تے سائیں یوسف آساں وسن دیاں۔ اچھا۔ اکا جیندیاں انج مر گئیاں۔ او نت خواب ڈراونے تک تک کے اکھیں نیندر توں ڈھر۔ مکرر، مکرر۔ ارشاد، دوبارہ۔ میں تاں تعمیل کردے ہویاں۔ کیا بات۔ کرن شہزادی، کیا بات۔ ملک بشار صاحب۔ مہربانی صاحب۔ گلاں پیار دیاں سننیاں، جیہڑیاں پئے سنو۔ جی ہاں۔ خادم جو ہے۔ گلاں پیار دیاں۔ جی، گزارش کر رہیا ساں کہ جی، جی۔ جنہاں دکھ ونڈنے ہے، جنہاں دکھ ونڈنے ہے، او سنگتاں دکھاں نال میرے کر گئیاں۔ میرے حصے دیاں خوشیاں سہی ہوندا ہے، ٹر ہور کسے گھر گئیاں۔ بہت اچھا، بہت اچھا۔ تے سائیں یوسف، آساں وسن دیاں۔ اچھا۔ او اکا جیندیاں انج مر گئیاں، نت خواب ڈراونے تک تک کے اکھیں نیندر توں ڈر گئیاں۔ ڈر گئیاں۔ اکھاں نیندر توں ڈر گئیاں۔ معاف کرنا، میں تھوڑا جذباتی ہو گیا، اک شعر آ گیا۔ تے سائیں مان ہے جیہڑیاں سجناں تے بوہا کھوہ وچ سٹ کے ٹر۔ ہائے، ہائے، ہائے۔ سائیں مان ہے جیہڑیاں سجناں تے بوہا کھوہ وچ سٹ کے ٹر گئے۔ تے میں سنیا ہے مالک مرضیاں دے توڑ آئے ہوئے ہٹ کے ٹر گئے۔ تے کدے ٹر گئے، ٹر گئے رب جانے۔ رب جانے، واہ جی واہ۔ او کدے ٹر گئے، ٹر گئے رب جانے۔ او میرا تخت الٹ کے ٹر گئے۔ او جنہاں پچھے یوسف پکھی واس سدایا ہے، کل پکھیاں پٹ کے ٹر گئے۔